آپ دعوت اسلام فرما رہے نے، دعوت دین دے رہے نے، لیکن اللہ تعالیٰ دی عبادت بھی کرتے نے اور لوگاں نو دعوت بھی دیندے نے، درس بھی دیندے نے، سمجھا دے بھی نے، صرف کرامتاں نہیں دکھا دے، لوگاں نو دین پڑھا رہے نے، دین سمجھا رہے نے، دین پھیلا رہے نے۔ بڑے بڑے قبیلیاں نو آپ نے مسلمان فرمایا، انہاں نو آپ نے اسلام عطا فرمایا، کئی شہر آپ نے آباد فرمائے، لوگاں وچ محبتاں بانٹیاں۔ اس وقت آپ دے ہم اثر جڑے اولیاء کاملین نے، 4 یاراں دا نام دتا جاندا ہے، جڑے 4 یار او کیڑے کیڑے نے؟ سید بہاؤالدین ذکریہ ملتانی رحمت اللہ علیہ، سید جلال الدین سرخ پوش رحمت اللہ علیہ، حضور بابا فرید گنجے شکر رحمت اللہ علیہ، اور سید لال شہباز قلندر رحمت اللہ علیہ۔ اے چاروں یار نے، اے چاروں دوست نے، اے اکٹھے اوچ شریف وچ بیٹھ دے نے۔ اوچ شریف وچ اج بھی انہاں چوں دے چارے مقامات، چارے حجرے بنے ہوئے نے، جتھے بیٹھ کے اللہ دا ذکر کردے نے، اللہ دی عبادت کردے نے، آپس وچ ملدے نے، ملاقات کردے نے، اور جس وقت علیحدہ ہوندے نے، اس پورے خطے نو انہاں 4 عظیم لوگاں نے اسلام دے نور دے نال منور فرما دیتا۔ سبحان اللہ۔